بھائی لودرا لو میری مرضی دا نعرہ تسی حال ہی نہیں لایا. میں بڑی دوروں سفر کر کے آیا تو میں پیسے واسطے نہیں آیا. ساڈا سارا کچھ حضور دا نعرہ ہے. سمجھ آئی نا. اسی جدوں سویر نکل دیا شام نکل دیا رات کس ٹائم واپس جان دیا سویر ہو جانی. لیکن مقصد کی ہے کام ہے ان کے ذکر سے یوں ہوا کہ یوں ہوا. گڈی چوئیے یا پیدل ہوئیے, محفل وچ ہوئیے یا دھرنے وچ ہوئیے, سٹیج ہوتے ہوئیے یا فیض آباد پل ہوتے ہوئیے, مقصد ہی کوئی ہے. کی مقصد ہے کوئی یار دی گل سنا ملا, نہ لمبے پینڈے پا ملا, نہ علمہ وچ پھسا ملا, بس یار دی گل سنا ملا. گل اتنی ہے حضور دا نعرہ, تو نعرہ میں تواڈے کولوں لمانا ہے. سمجھ آئی نا جی. آج کتنے فرض ہیں جی مسلمان ہوتے پوری زندگی وچ ایک حج فرض ہے, ایک حج فرض ہے. حضور نے کتنے حج کیتے؟ حضور نے بھی ایک حج فرمایا, ایک حج فرمایا حضور نے. آج جڑا بندہ حضور دے ایک حج والے عمل ہوتے چل کے جائے حج واسطے, او بڑا مرتبے والا ہے. اس دے ہاتھ بھی چومے, پیر بھی چومے, ہار بھی پائے, مٹھائیاں بھی دتیاں, مبارکاں بھی دتیاں. کیوں جی؟ حضور دے ایک حج والے عمل ہوتے چل کے حج کر کے آیا. تو میں کہ جڑا حضور دے ایک حج والے عمل ہوتے حج کر کے آوے اس دی بڑی عزت ہے. کہ حضور نے جنگاں کتنیاں لڑیاں, حضور 27 جنگاں لڑیاں دی. تو جڑا حضور کی 27 جنگاں والے عمل ہوتے چل کے جہاد بیان کرے اور مجرے میں حاجی دی عزت ہے, تو مجاہد کیوں دہشت گرد ہے؟ مولویاں بیان کیوں نہ کیتا؟ حاجی دی عزت ہے. حضور ایک حج کیتا تو مجاہد حضور نے 27 جنگاں لڑیاں, 47 جنگاں وچ حضور نے صحابہ نو بھیجیا. حضور دی ظاہری زندگی وچ 74 جنگاں ہویاں. حاجی دی عزت ہے, نمازی دی عزت ہے, روزہ دار دی عزت ہے. تو جڑا جہاد دی گل کرے مجاہد کیوں دہشت گرد بنیا؟ یہ سوال ہے ساڈا. قرآن وچ امن دے لفظ کتنے ہیں جی؟ 3 لفظ ہیں امن دے. کتنے؟ اور بولو تو صحیح یارا, کتنے جی؟ 3 لفظ ہیں پورے قرآن وچ امن دے. 1400 سال مولوی سانو امن دی رٹ لا کے رکھیا. اور جی امن سے بات کریں, اخلاق سے بات کریں, پیار سے بات کریں. اسلام تو امن کا درس دیتا ہے, اسلام تو اخلاق کا درس دیتا ہے, اسلام تو پیار کا درس دیتا ہے, اسلام تو امن کا درس دیتا ہے. تو میں کہ مولوی نو پوچھے ہی کدی مولوی صاحب امن دی جے رٹ لائی بیٹھا اے بھی تے دس پورے قرآن وچ امن دے لفظ کتنے؟ کدی پوچھے ہی گل؟ پورے قرآن وچ امن دے لفظ ہیں 3. تو جہاد دیاں, جنگ لڑن دیاں, کافراں نو مارن دیاں کتنی آیتاں؟ 550 آیت ہے جہاد دی, جنگ لڑن دی. ایتھے کی کرتے ہیں مولوی صاحب اس سنجے نماز دے مسائل بیان کرو, مولوی صاحب نماز روزے دی گل کرو, مولوی صاحب اسی تے مسجد آئے ساں, اسی تے محفل وچ آئے ساں, نماز روزے دی گل سنن, اس سنجے نماز دی, اس سنجے تے وضو دی گل سنن. اے توجہ ہی چلیا. ایتھے مولوی نو 50 سال تک اس سنجے تے نماز دے مسائل تو لوگ ہٹن نہیں دیندے. کمیٹیاں کہتی ہیں مولوی صاحب تسی تے انتہا پسند ہو گئے ہو, تسی ہن جہاد دی گل کرتے ہو. تو میں کہ اقبال کلندر لاہوری تو جی کہندے ہیں ناز ساکی ناز پیمانہ گفتم, حدیث عشق بے باکانہ گفتم. میں کہ اقبال تو کیویں بے باک ہو گیا؟ ادھر تو لوگ کہندے ہیں مولوی ہلکی گل کرو, مولوی صاحب اس سنجے نماز دے مسائل بیان کرو, ڈاڈی گل نہیں کرنی مجمع وچ, ایک گل تے دسنی نہیں قوم نو. تو میں کہ تو کیویں بے باک ہویا؟ اقبال کہندا ہے میں نہیں بے باک ہویا. میں کہ پھر کی بنی گل؟ اقبال کہندا ہے گفتار سیاست میں وطن اور ہی کچھ ہے اور ارشاد نبوت میں وطن اور ہی کچھ ہے. میں کہ گل کی بنی؟ اقبال کہندا ہے یہ توجہ ہی چلیا. مولویوں نے لوگوں لا کے رکھیا اس سنجے نماز تے وضو تے جناب حج زکات تے روزے تے لا کے رکھیا. مولوی صاحب اج سنجے تے مسائل بیان کرو, اج وضو تے کرو, اج غسل تے کرو, اج نماز تے مسائل بیان کرو. اقبال کہندا ہے مولویوں نے لوگوں لا کے رکھیا اس سنجے نماز تک, اتنے تک رکھیا 40,000 فلسطین دے مسلمان مر گئے. اتنے احتجاج رسمن بھی کسی نہیں کیتا. مولوی مسجد وچ بیٹھ کے گل بھی نہیں کیتی کہ جڑا ہاں جی میں کہ جناب جس محبوب دا کلمہ پڑھیا نے او تے فرماندے مشرق دا مسلمان ہوئے انہوں کنڈا چپے تے مغرب والے نو بھی درد ہوندا ہے. تے جڑا فلسطین دے مسلماناں نو درد ہویا او فلسطینیاں تے درد تے نہیں ہے نا, او تے ہر مسلمان تے درد ہے, او پاکستانیاں تے درد ہے, او ہر کلمہ گو تے درد ہے. انہاں دے گھروں تے بمباری ہوندی, انہاں دی دکانوں تے بمباری ہوندی, اتنے بچے جناب جوان شہید ہو جاندے, عورتیں شہید ہو جاندیاں, اتنے زخمی ہو جاندے. پھر جڑے زخمی ہوئے انہاں نو چک کے لے آندے ہسپتالاں وچ, پھر اسرائیل ہسپتالوں تے بمباری کردا ہے, پھر اتھوں چک کے مسیتاں وچ لے جاندے.
زخمیاں نو، پھر اتوں مسیتوں تے بمباری کر دین، پھر اتوں زخمیاں نو چک کے خیمہ بستیاں میں چلے جان دین، پھر اسرائیلیوں نے خیمہ بستیاں تے بمباری کر دین، 10,000 40,000 مسلمان مر گیا، تو تے میں بحثیت مسلمان حضور 27 جنگاں لڑیاں، کدی جہاد دی گل بھی کیتی ہے؟ تو تے میں خالی ٹکر کھان نو لگیا، تو تے میں محفل چایا اور چھوڑو جی مولوی صاحب اسی تا لنگر واسطے آئے سا۔ ایتھے بھی کئی لوگ محفل چان تو پہلے پوچھے ہونا ہے مولوی صاحب اے دسو نا جی مولوی تیار ہے فلانا تو لنگر کی پکایا نے؟ لوگ پوچھ دیں نا جی ہاں جی جیڑی قوم لنگر دا سوچ کے آوے اس نو کیڑا پتہ ہے حضور دے صحابہ کیویں قربانیاں دتیاں، اس نو کیڑا پتہ ہے کہ بھوک پیاس دے عالم وچ اہل بیت دا پورا خاندان کیویں شہید ہویا۔ جیڑا ایتھے 20 قسم دی روٹیاں کھا کے تے پھر بھی محفل وچ آوے تے کہے جی لنگر کی پکیا ہے، اس نو کیڑا پتہ ہے فلسطین دے 40,000 مسلمان بھوک پیاس نال کیویں شہید ہو گئے۔ لبیک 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 الجہاد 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 الجہاد۔ اے تے گل ہے نا جڑی کفر چاہتا ہے کہ انہوں کرن نہیں دینی۔ نمازاں تے لوگ یورپ وچ نہیں پڑھتے، امریکہ آئی ٹر جاؤ انہوں لکھ کے دیو کہ جناب اسی مسجد بنانی، اسی تواڈے خلاف تواڈی حکومت دے خلاف تواڈے کسے اس دے معاملے دے خلاف اسی گل نہیں کرنی، اسی تواڈے خلاف نہیں بولیں گے، سانو مسجد بنان دیو، اسی جہاد دی گل نہیں کریں گے، اسی ختم نبوت دے پہرے داری دی گل نہیں کریں گے، سانو مسجد بنان دیو۔ امریکہ والے تانوں خود پیسے بھی دین گے، جگہ بھی دین گے، مسجد بنا کے بھی دین گے، تانوں ماہانہ خرچہ بھی دین گے۔ جس دن تسی کیا نا کہ جے تسی اسرائیل امریکی ہو، تسی نے اسرائیل دے نال کھڑوتے ہو، اسی بھی جناب فلسطینیوں دے نال ہاں، دیکھنا تواڈے پیچھے ہتھیار چک کے نا امریکی لگ گئے تے گل کرنا ساڈے نال۔ فلسطین والوں دا کی جرم ہے؟ انہاں دا کی جرم، انہاں کی کیتا ہے؟ اتنے گل ہی کوئی نہیں، ہر کوئی بیٹھے اپنے گھروں گھری جی ساڈا تو کام ہے کاروبار کرنے۔ اور دیکھو نا جی پتر پالنے تو یہ بھی تو فرض ہے نا جناب، میں کہ پتر پالنے والا فرض تینوں نظر آیا تو نبی دے دین دے مطابق جڑا جہاد فرض سی وہ تینوں نظر نہ آیا؟ لوگ کہتے ہیں مولوی صاحب نماز روزہ فرض ہے، نماز روزہ کیا کرے؟ تو میں کہا حضور تے صحابہ جے اتنیاں درجنہ جنگاں لڑیاں، صحابہ تے کدی نہیں آکھیا حضور اسی تے کلمہ پڑھا سی نماز روزے واسطے، سانو نماز روزہ کرائی رکھو۔ اے ہن جنگاں بھی اسی لڑنیاں، حضور عسکری ونگ کوئی نویں بناؤ، حضور کی ملازم پرتی کرو، تنخواہ ہوتے جڑے تواڈے ناں تے جا کے جنگاں لڑن، نہ حضور دے صحابہ کی کیتا؟ حضور دے پیچھے نماز پڑھی، روزہ بھی رکھے، حج بھی کیتے، جناب زکاتاں بھی دتیاں۔ جدوں واری آئی نا جنگ لڑن دی، حضور فرمایا چلو جی جنگ تے جانا ہے، صحابہ پھر گھر باہر چھوڑ کے تے حضور دے حکم تے جنگ تے بھی گئے۔ سبحان اللہ۔ اتنے جڑے نو مسلمان نو مولوی کہہ دے نا او جناب فلسطینیوں تے ظلم ہو رہا، کوئی گل کریے جہاد دی، جہاد کی کرنا ہے؟ روڈ تے نکل کے احتجاج کریے تے کمیٹیاں بھی کہندیاں نا، مسلمان بھی کہندے اور دیکھو جی مولوی صاحب تسی انتہا پسند ہو گئے ہو، تسی ہن ڈاڈیاں گلاں کردے ہو، یہ تے جرم ہوندا ہے۔ میں کہا امریکہ اسرائیل فلسطینیوں تے بمباری کر دے وے او جرم کسے نو نظر نہ آیا، اسی روڈ تے نکل کے احتجاج کریے تے او جرم بڑھ گیا۔ ایتھے سندھ وچ سانگڑ وچ تسی سوشل میڈیا تے ویکھیا ہو سی اٹھ دی لت کٹ دتی گئی، اٹھ دی لت کٹ دتی گئی، او ایک اٹھ دی لت کٹی گئی، پورا میڈیا چیخ اٹھا، لوگ سوشل میڈیا تے بھی ویڈیو تے بھی ہر مسلمان او جی بڑا ظلم ہویا۔ میں کہ ایک اٹھ دی لت کٹی گئی، اتھے تانوں درد نظر آیا، اتھے ظلم نظر آیا، تے 40,000 فلسطینیاں دی لتاں کٹ گئیاں، انہاں دے جبڑے ٹوٹ گئے، انہاں دے سر پھٹ گئے، 40,000 فلسطینی شہید ہوئے تے ہزاراں لکھاں زخمی ہو گئے، او ظلم کسے نوں نظر نہ آیا؟ اس دی گل ہی کوئی نہیں کردا۔ حکومتاں بھی بیٹھیاں بے غیرت بن کے، فوجاں بھی بیٹھیاں بے غیرت بن کے، ادارے بھی بیٹھن، ہر کوئی پوری امت بیٹھی ہے، اجی ہم کیا کر سکتے ہیں؟ میں کہا تسی جنگ نہیں لڑ سکتے، فلسطینی مر رہے ہیں تو تسی بھی مر تے سکتے ہو نا، مر جاؤ تسی بھی، ہم مر تے سکتے ہیں نا، فلسطینی مر سکتے ہیں تو اسی نہیں مر سکتے۔ مڑ کے پھر اتھے مسلمان کی کر دیں، اتھے مسیتاں وڑ کے بیٹھ جا سن، یا اللہ مظلوم فلسطینیوں کی مدد فرما، یا اللہ مظلوم فلسطینیوں کی اور جی ان پر جو ظلم ہو رہا ہے، یا اللہ تو خیر والا معاملہ کر، یا اللہ انہاں تے مہربانی فرما۔ میں کہا انہاں واسطے دعا نہ منگو، دعا منگو اپنے واسطے، یا اللہ ساڈے حال تے مہربانی فرما، یا اللہ ساڈی مدد فرما۔ کیوں جی فلسطینیوں دی کیڑی چیز دا نقصان ہو رہا ہے؟ جان دا نقصان ہو رہا ہے۔ آخری گل تے میری گل ختم۔ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد
توجہ جی فلسطینیاں دیاں جانا جا رہی ہیں نا جی انہاں دی جان دا نقصان ہو رہا ہے ایمان تو سلامت لے کے جا رہے ہیں کہ نہیں دسو ایمان سلامت لے کے جا رہے ہیں کہ نہیں ایک بندے بھی نہیں آکھیا ذرا میری جان چھڑ دو میں کلمہ چھڑن لگا ایک بھی نہیں آکھیا 40,000 مر گئے ہاں جی 1.5 اسے زخمی ہو گیا ہاں جی کتنے 3-4 لاکھ بندہ 4 لاکھ نہیں بلکہ 15 تو 20 لاکھ بندہ بے گھر ہو گیا ایک بندے بھی نہیں آکھیا میں کلمہ چھوڑ دا مینوں آرام نال رہن دیو ایک بندے بھی نہیں آکھیا 40,000 بندے شہید ہو گئے ایمان سلامت لے گئے کہ نہیں لے گئے تے تسی تے میں دین نو کنڈ کر کے تسی تے میں جہاد نو کنڈ کر کے تسی تے میں حضور دے دین نال پشت کر کے منہ پھیر کے گھراں چ وڑ کے بیٹھے ہاں ساڈی جان تے محفوظ ہے ساڈا ایمان جا رہا ہے کہ نہیں جا رہا ہن دسو جان قیمتی ہے یا ایمان قیمتی ہے اس واسطے دعا انہاں واسطے نہ کرو وہ تو ایمان سلامت لے کے جا رہے ہیں دعا کرو اپنے واسطے دعا کرو اپنے ملک واسطے دعا کرو امت مسلمہ واسطے کہ یا اللہ انہوں غیرت دے دے یا اللہ جے غیرت قابل نہیں انہاں کمینیاں نو ادارہ تو حکومتوں تو اتار کے کوئی حضور دے غیرت مند غلام بٹھا دے جڑے کم از کم اسرائیل نو دھمکی تے لا سکن دعا انہاں واسطے فلسطینیاں واسطے نہ منگو دعا منگو اپنے واسطے یا اللہ ساڈا ایمان تے حفاظت رکھی سمجھ آئی نا گل دی اس واسطے بالکل اور کوئی تیار ہوئے نہ ہوئے سارے سیاسی لگے اسمبلیاں وچ روڈاں تے اپنی گلاں کرن نو کسے نو سیٹاں لبیاں کسے نو نہیں لبیاں کوئی اقتدار وچ آ گیا جیلاں چوں نکل کے تے کوئی اقتدار تو اٹھ کے جیلاں چ وڑ گیا اے تے نے اپنے دو پیچ اے تو کھیڈا کھیڈ دین جڑی کھیڈ دین ساری دنیا نو پتہ ہے فلسطین دے مظلوماں دی کسے گل نہیں کیتی اسی تحریک لبیک یا رسول اللہ گل کر رہی ہے ساڈے وڈیاں گل کیتی کہ اگر پاکستانی حکومت 5 لاکھ دے فوج 15 لاکھ اسی دین نو تیار ہاں 5 لاکھ حکومت دے 15 لاکھ اسی دین نو تیار ہاں جہاد دا خرچہ بھی سارا ساڈا اسی منگ کے کریے پن کے کریے لوگوں کو ادھار لے کے کریے جویں میں کریے وہ ساڈا سانو جان دیو ایک صحابی بدر تو پیچھے رہ گئے سن میدان بدر تو پھر رب کو دعا منگتے سن یا اللہ مینوں موقع دے یا اللہ موقع دے یا اللہ جے تو مینوں موقع دیتا نا پھر تو بھی ویکسی میں تیرے حبیب تے دشمناں نال کردا کیویں اسی بھی رب کو دعا منگدا یا اللہ سانو ایک باری موقع دے یا اللہ پھر تو بھی ویکھیں گا اصلی سے اسرائیل دی ٹھکائی کردے کیویں ہاں جے ایک ہفتہ دے وچ اسرائیل پورے نو اسی تون کے نہ رکھ دیتا تے سانو نہ پلے لیکن یا اللہ سانو موقع دے یا اللہ نہ بزدلاں تو انہاں کمینیاں تو انہاں دین دے دشمناں تو انہاں یہود و نصارا دے ایجنٹاں تو سانو محفوظ کر سانو انہاں تو جان چھڑا تے حضور دا غیرت مند غلام حکمران عطا فرما صلاح الدین ایوبی دا وارث عطا فرما محمود غزنوی دا جانشین عطا فرما محمد بن قاسم دا منن والا عطا فرما یا اللہ کوئی ایسا مجاہد دے دے جڑا حضور دے دین دے مطابق جہاد دی گل کرے جہاد دا اعلان کرے اور جہاد دا اعلان کر کے مظلوم فلسطینیوں دی مدد واسطے جائیے ساڈے تو نہیں ویکھیا جاندا واللہ نہیں ویکھیا جاندا اس واسطے فلسطین جانا ہے بھائی انشاءاللہ جانا ہے کوئی تیار ہوئے نہ ہوئے اسی تیار ہاں تو تسی بھی تیار ہوو ہاں سمجھ آئی نا ٹیکاں بھی چھڑ دیو اسی تانوں فلسطین واسطے تیار کر رہے ہیں اتنے جا کے مسلمانوں دی مدد کرو تسی محفل جی ٹیکاں لا کے بیٹھے ہو تیار ہو کوئی اپنے اندر دم خم پیدا کرو کوئی جناب طاقت پیدا کرو انج سینہ تان کے گل کرنی حضور دے دین دی اور بالکل اسی فی الحال تو فلسطین نہیں نہ جا سکتے رب سانو موقع دیتا تو پھر حال ہو کریں کہ ساری دنیا ویکھے گی لیکن فی الحال اتنے نہیں جا سکتے اتنے ساڈے تے کی لازم ہے بھائی اتنے کی لازم ہے بھائی کارڈ لازم ہے اتنے دو بھراواں دا آپس سے جھگڑا ہو جائے نا تو ایک بھرا دوسرے بھرا تے گھر دی روٹی نہیں کھاندا کیوں جی چھوڑا جی میں بھرا نال بولتا ہی کوئی نہ میرا اندر نال تعلق واسطے ہی کوئی نہیں ساڈا تعلق ختم ہے سکا بھرا ہوئے ماں پیو ایک ہوئے وہ بھرا تو ناراض ہون وہ ایک بھائی دی روٹی نہیں کھاندے گھر دی تو یار وہ یہودی ہون تو کلمہ پڑھے حضور دا وہ مسلمانوں تے حضور دی امت تے حملے کرن تے تو پھر بھی انہاں دے پیزے کھاندا ہے تو پھر بھی انہاں دی بوتلاں پیندا ہے تو پھر بھی انہاں دی چیزاں لیندا ہے ہاں جی جو اتنے جا نہیں سکتا اتنے جا کے جہاد نہیں کر سکتا کم از کم اتنے بہ کے انہوں نے بائیکاٹ کر سکتا ہے کہ نہیں کر سکتا یار تو پیزا نہ کھادا گھر دی روٹی کھا لئی مرتے نہیں نہ جانا اب بولو دیہاتی بندے بیٹھے ہو پہلے ساڑھے بزرگ ہوندے ہیں
देसी घी भी पी जाते हैं पूरे पूरे मुंगरे। तो फिर जनाब नाल मक्खन के पेड़े भी खादे, पराठे खादे। तो खाण तो बाद सारा दिन जदों काम करते सन ना पैलियां विच, जदों शाम नूं आया पता ही कोई नहीं घी किधर गया तो मक्खन किधर गया तो पराठे किधर गया तो लस्सी किधर गई। तो अज वो डबल रोटी वाला पिज़्ज़ा खा के भी आन ना तो की कहते मैं जनाब कोक वाली बोतल पीनी मेरी हजम नहीं होती, रोटी हजम नहीं होती। हाँ जी, तो मैं कहा तू खा ही इतना, दो हथन डाल तुन तुन के खाण के बर्गर खा दे, फिर शवारमे खा दे, फिर पिज़्ज़े खा दे, फिर जनाब रोटियां खा दियां, फिर वन पवनियां चीज़ां खा दियां। तो फिर खाण तो बाद हुण बोतल पीनी जी, क्यों जी हजम नहीं होता। तो मैं कहा तू खा ही उतना जो तेरा आराम नाल हजम हो जाए। खैर बाइकाट करना है जी। लोग कहते हैं जी यहूदियों की चीज़ एक नंबर है, उन्हों की कोक तो पैप्सी तो स्प्राइट तो 7 अप तो फलानी फलानी ये एक नंबर है, तो पाकिस्तानी माल जड़ा 2 नंबर है। इस तरह जी लोग कहते हैं ना यार हुजूर के ना तो एक नंबर नहीं छड़ सकता। दसो रसूलुल्लाह के ना ते जिस नबी का कलमा पढ़े आई उस नबी के ना तो एक नंबर चीज़ नहीं छड़ सकता। एक नंबर तक है सारी दुनिया भी आवे ना तो हुजूर दा गुलाम की कहंदा है, उनका मंगता पाँव से ठुकरा दे वो दुनिया का ताज जिसकी खातिर मर गए मुनिम रगड़ कर दे दिया। सारी दुनिया भी कोई लैके आवे ना बंदे कहे थुकदा भी नहीं मैं उहदे उत्ते यार जब हुजूर दी गल आ गई तो हुण हुजूर दी गल है थुक देने कोक स्प्राइट उत्ते कहना नहीं पीनी साडे हुजूर दे दुश्मन हन असीं उन्हां दी चीज़ां लैणियां असीं बिल्कुल नहीं लैणियां। असीं एक नंबर के मुकाबले 4 नंबर चीज़ लै लवांगे लेकिन अपने नबी दे दुश्मनां दी चीज़ नहीं लैणी, बिल्कुल नहीं लैणी। यार फलस्तीन तो नहीं जा सकते, इत्थे जो कर सकते हैं वो तो करिए। कल हुजूर ने मुंह तो भी खाण चुके होइए या रसूल अल्लाह फलस्तीन नहीं सर जा सकते, लेकिन या रसूल अल्लाह साढ़े हाथ वास इतने ही सी असी जनाब बाइकाट कर सकते सा, असी हुजूर ने बाइकाट जरूर किया है। अल्लाह ताला अमल की तौफीक अता फरमाए और हुजूर दे दीन नाल सच्ची वफा करने की तौफीक अता फरमाए। साड़ी भाई दी शादी नू मौला करीम खाना आबादी बनाए, इन्होंने घर च इत्तेफाक प्यार मोहब्बत अता फरमाए और हर बंदे नू हुजूर दे दीन के मुताबिक चल के यहूद ने सारा दियां रस्मां शादी के मौके ते छोड़ छुड़ा के अल्लाह रसूल दे अहकामात के मुताबिक अपनी जिंदगी गुजारने की तौफीक अता फरमाए। वमा अलैना इल्लल बलाग। आखिर तो 2-4 नारे ला दो लेकिन लोद ना लो भाई, नारा इंज लाना पता लगे हुजूर दे गुलाम बैठे जिस हाथ थले होया ना मैं थोड़ के मजमे में आ जाना पक्की गल है। मैं घंटा जोर लाया, मैं किसी के प्यो वास्ते नहीं लाया, अपने प्यो वास्ते भी नहीं, मैं लाया हुजूर वास्ते। तो साडा काम है हुजूर का नारा लवाना, नारा बल करके लाना है। मैं प्यो का नारा नहीं लवान लगा, नारा अल्लाह रसूल का नारे तकबीर। सारे इतने हाथ चाहो भाई पूरा हाथ थले ना हो किसी का पूरा हाथ इतने चाह के दब के नारे तकबीर नारे तकबीर नारे तकबीर नारे तकबीर। थोड़े जे होर दब के लाओ इंज लाओ। साहबा भी नारा लाया ना शोर तकबीर से थर थराती जमीन कमर कम अज कम इतिहाद ते गाँव इंज ते होवे रोड दे करीब करीब जितना इलाका है ये सारा इंज हिले झूमे आगे की बनया पता लगे हुजूर दे गुलामा हुजूर दा नारा लाया और की बनया नारे तकबीर नारे तकबीर नारा रिसालत नारा रिसालत नारा रिसालत नारा तहकीक नारा तहकीक नारा हैदरी नारा हैदरी नारा हैदरी। और भाई नू सादा रख यार की करदा है इन्हां दी आवाज सुनन दे। नारा तहकीक जोर लो भाई नारा तहकीक नारा हैदरी नारा हैदरी नारा हैदरी नारा हैदरी ताजदार खत्म नबुव्वत जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद। भाई आखना 3 दफा, कितनी दफा जी 3 दफा, तो तीसरी दफा जिंदाबाद है दब के आखना है। मिर्जाई ते मिर्जाइयां दे यार ते मिर्जाई नवाज ते मिर्जाइयां दे टट्टू चीफ जस्टिस उन्हां सारियां दे कन खड़कन अंदरों आवाज निकल जाए जिगर कलेजा फाड़ के उन्होंने पता लगे जो तुसी मिर्जाइयां दे हामी हो तो फिर हुजूर दी खत्म नबुवत दे मुहाफिज भी मैदान है चढ़ इंशाअल्लाह ताजदारे खत्म नबुवत जिंदाबाद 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 ताजदारे खत्म नबुवत जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद।
تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت رہے گا، یوں ہی ان کا چرچا رہے گا، پڑے خاک ہو جائیں جل جانے والے، خاک ہو جائیں جل کر ادب، مگر ہم تو رضا دم میں جب تک دم ہے ذکر ان کا سناتے جائیں گے۔ لبیک وما علینا الا البلاغ۔